اے چنگی یا مندی گزر جانی آخر بھائیاں وہ مارتے وہ آندے ہوندے نے جٹ بیبیاں وین کردیاں ہوندیاں نے ساڈا اندھوتیاں ہاتھاں دا مر گیا اب کما ہی رجا ہی ساڈا ٹر گیا ہاتھ بھی نہ دھونے ہوئے تے بھائیا دھو لیندا کیوں ڈکیا بھی تو نہ دھو نماز پڑھدا مر جاندا وضو کردہ نبی تے درود پڑھدا مر جاندا کیوں اندھوتا ہاتھ سے ٹر گیا گزر جانی ہے چنگیاں دی بھی ملک جانی ہے تے مندیاں دی بھی ٹر جانی ہے پر جدوں قبر جانا ہے تے آنکھ کھلنی ہے تے سامنے مدینے والے نہ ہویا تے مڑ پتہ لگنا ہے کیویں دی گزری ہے ساریاں دی گزر جانی ہے پر چنگی ہے سواد دی گزار کے جائیے سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے ہوندے سن بھئی جدوں اسی دنیا تے آئے ہاں تو ساری دنیا ہس دی آئی تے اسی روندے ہوئے آئے ہیں سواد تین جنا بھی اسی ہس دے جائیے تے دنیا روندی پئی ہوئے تو تاں پیانا چنگی یا مندی گزر جانی آخر ہے بہتر کے نو سجا کے گزارو جے چوندے او گزرے زمانے تو چنگی انہوں نام آقا دلا کے گزارو جے چوندے او گزرے زمانے تو چنگی انہوں نام آقا دلا کے گزارو چنگیاں مندی گزر جانی آخر نبی دے غلامان دائے ہو طریقہ زندگی گزارن دا سکھ لو سلیقہ بابے فرماندے نے بھی سکھ لو جو سکھنا ہے زندگی گزارن دا سکھ لو سلیقہ نبی دے غلامان دا اے ہو طریقہ کسے نال بڑے